ماشاءاللہ الحاج محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ انہوں کا لب و لہجہ تازہ ہو گیا. جڑے پرانے بابے نے نا انہوں نے جانتے ہونے نے الحاج محمد علی ظہوری قصوری کا انداز جناب محمد طارق مسعود صاحب اللہ تعالیٰ انہوں کے علم و عمل کے اندر مزید برکت عطا فرمائے. نعرہ رسالت نعرہ رسالت. آج اپنے ہاتھوں کو ہاتھ تصور نہ کیجئے بلکہ ہاتھوں کو کشکول بنا کر مصطفیٰ کی بارگاہ میں پیش کر دیں. نعرہ رسالت اور ہاتھوں کو کشکول بنا کر نہ اپنے آقا سے آقا کی محفل میں اپنے آقا کے دربار کی حاضری مانگ لیجئے اور اپنے آقا کا دیدار مانگ لیجئے. بے دام ہی بک جائیے بازار نبی میں بے دام ہی بک جائیے بازار نبی میں اس شان کے سودے میں خسارے نہیں ہوتے. بے دام ہی بک جائیے بازار نبی میں. ایک گل پوچھنی ہے نا تو غازی علم الدین کو پوچھو غازی ممتاز حسین قادری کو پوچھو. جب غازی علم الدین دا جنازہ جا رہا ہے تو ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ آپ نے جنازہ ویکھ کے آکھیا سی بڑا تاریخی جملہ آپ نے فرمایا سی او لوگو اسی گلہ ہی کردے رہ گئے ہیں ترخانہ دا پتر بازی رہ گیا جے اسی گلہ ہی کردے رہ گئے ہیں ترخانہ دا پتر بازی لے گیا ہے جنہ نے مصطفیٰ دے نام تو اپنی جانا قربان کیتیاں نے نا ویکھو اللہ نے انہاں نوں کنیاں عزتاں عظمتاں عطا فرمائیاں نے. غازی علم الدین دا جنازہ جا رہا ہے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ جنازے دے نال سر جھکا کے جا رہے نے. آپ نے فرمایا لوگو میں بڑے بڑے بادشاہاں دے وی تذکرے پڑھے نے دل دی اندر کدی او منگ پیدا نہیں ہوئی کہ میں فلاں بادشاہ ہوں دا. میں بڑے بڑے ولیاں دے بھی تذکرے پڑھے نے میرے دل دے اندر کدی اے بھی امنگ پیدا نہیں ہوئی کہ میں فلاں ولی ہوں دا. میں بڑے بڑے پہلواناں دے تذکرے بھی پڑھے نے میرے دل دے اندر اے بھی امنگ پیدا نہیں ہوئی کہ میں فلاں پہلوان ہوں دا. اج غازی علم الدین دا جنازہ جا رہا ہے اے دا جنازہ ویکھ کے میرے دل دے اندر جذبات انگڑائیاں لے رہے نے کاش ایتھی جگہ تے پیر جماعت علی شاہ ہوں دا. بے دام ہی بک جائیے. آج بھی غازی علم الدین کی قبر سے یہ آواز آ رہی ہے کہ بے دام ہی بک جائیے بازار نبی میں اس شان کے سودے میں خسارے نہیں ہوتے. غازی ممتاز حسین قادری کی روح بھی پکار رہی ہے کہ بے دام ہی بک جائیے بازار نبی میں اس شان کے سودے میں خسارے. کون کون بازار نبی میں بکنا چاہتا ہے ہاتھوں کو ذرا بلند کرے. کون کون بازار نبی میں بکنا چاہتا ہے. ارے جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر ہمیں انمول کر دیا. اے مصطفیٰ دا غلام ہونا اے کوئی معمولی گل ہے. حضور دا نوکر ہونا حضور دا امتی ہونا بھلا آکھ دے نے برا آکھ دے نے نیازی بڑا بے وفا آکھ دے نے بھلا آکھ دے نے توجہ میرے حل کرو جملہ سنو تے انشاءاللہ تے توانو حضور دے امتی ہون دے ناز ہوئے گا دلوں سبحان اللہ نکلے ہوئے گی. بھلا آکھ دے نے برا آکھ دے نے نیازی بڑا بے وفا آکھ دے نے پر میں زمین تو دو گٹھا اچھا ہو جانا جدو مینو نبی دا گدا آکھ دے نے. حضور دا امتی بنن واسطے دے نبی ترستے رہنے نبی دعاما کر دے نے بھلا آکھ دے نے برا آکھ دے نے اور نیازی بڑا بے وفا آکھ دے نے پر میں زمین تو دو گٹھا اچھا ہو جانا جدو مینو نبی دا گدا آکھ دے نے. حضرت گرامی قدر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ. کئی لوگ وچ آندے سن جدو مسجد دی توسیع کیتی ہے ایڈی وڈی مسجد بنا لئی جے اینو پرو کے تے پتہ لگے گا. میں کہے یہ اللہ نے پرنی ہے. سبحان اللہ رونقاں لگی نے ماشاءاللہ کہ سبحان اللہ. حضرات گرامی قدر جن کا خصوصی بیان ہے شہنشاہ کی تابت حضرت علامہ پیر سید شاہد حسین گردیزی صاحب وان قریب تشریف لانے والے ہیں اور زینت القرہ قاری خادم بلال صاحب بھی ان قریب سٹیج کی زینت بننے والے ہیں. جناب ترکڑی سے تشریف لائے ہوئے
हमारे मेहमान बड़ी सोजो गदास भरी आवाज जनाब मोहम्मद मुदस्सर इकबाल मुस्तफाई साहेब उनकी खिदमत में दरख्वास्त करता हूँ और तशरीफ लाते हैं और अपने आका की बारगाह में अपनी मोहब्बतों का खिराज पेश करते हैं। नारों की गोज में इस्तकबाल कीजिए, नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, दीवानों बोलो नाराए रिसालत, ए नाराए रिसालत, ए मर्दां दे हिस्से च नहीं आया, ए मर्दां दे हिस्से च आया है, नाराए रिसालत, जरा सुन्नी मां का पुत्र है वो बोले नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत। तीन बारी तुसी जिंदाबाद आखना है, सुभान अल्लाह। बाबा जी ने ना, बाबा जी खादम हुसैन रजवी साहब ने माशाल्लाह साढ़े जज्बात जिंदा कर दिते ने। ताजदारे खत्मे नबूवत में नारा लगाना है, तीन दफा तुसी जिंदाबाद कहना है, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत। जनाब मोहम्मद मुदस्सर इकबाल मुस्तफाई साहब।